حکومت نے پٹرول بم عوام تے سٹ دتا۔ پٹرول تے ڈیزل دی قیمت وچ 55، 55 روپے دا اضافہ کر دتا گیا۔ پٹرول دی نویں قیمت 321 روپے 17 پیسے ہو گئی۔ ڈیزل دی نویں قیمت 335 روپے 86 پیسے فی لیٹر ہو گئی۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافے نال ہر شے مہنگی ہون دا امکان۔ نائب وزیراعظم اسحاق ڈار دی زیر صدارت پٹرولیم مصنوعات توں متعلق اجلاس۔ ملک وچ پٹرولیم مصنوعات دے ذخائر تے قیمتاں دا جائزہ لیا گیا۔ اسحاق ڈار نے آکھیا، کوشش کیتی گئی ہے کہ عوام تے گھٹ توں گھٹ بوجھ پایا جائے۔ وزیر پٹرولیم علی پرویز ملک نے پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافے دا اعلان کر دتا۔ آکھیا، پٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ بے پناہ اضافہ ہو رہیا ہے۔ 1 فروری نوں پٹرول 78 ڈالر فی بیرل سی، ہن 106 ڈالر توں وی ودھ ہو گیا ہے۔ جیویں ہی صورتحال بہتر ہوئے گی، قیمتاں نوں واپس اپنی جگہ تے لے آواں گے۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے آکھیا کہ روزانہ دی بنیاد تے پٹرولیم قیمتاں دا جائزہ لیا جا رہیا ہے۔ توانائی تے معیشت اک دوجے نال جڑے نیں۔ I am F دے دباؤ توں پٹرولیم ڈویلپمنٹ لیوی 20 روپے فی لیٹر ودھائی گئی۔ ذرائع دے مطابق عالمی منڈی وچ اضافے نوں عوام تے منتقل کیتا جاندا تاں پٹرول 32 روپے فی لیٹر تک مہنگا ہوندا۔ پٹرولیم ڈویلپمنٹ لیوی 85 روپے توں ودھا کے 105 روپے فی لیٹر کر دتی گئی۔ آ رہی ہے، مطلب کہ اس میں ہمارا کیا قصور ہے؟ رمضان کا مہینہ ہے، اس میں نا فیور دینی چاہیے، تو اب یہ 55 روپے کا انکریز ٹو مچ انکریز ہے۔ دو تین چیزیں کم کھائیں گے، پر پیٹرول ڈلوا کے جاب وغیرہ پہ تو جائیں گے نا۔ اب تو بائیک پہ جانا بھی بہت دشواری کا سامنا ہو گیا ہے، مطلب کہ تو پمپ والے بھی، مطلب ان کا بھی یہی کہنا ہے کہ پیٹرول جو ہے اونچائیوں تک جائے گا، مطلب 500 تک جا سکتا ہے۔ پٹرول دی قیمت وچ 55 روپے دا وڈا اضافہ ظلم اے۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافے تے شہری پھٹ پئے۔ آکھیا، تنخواہاں اوہی نیں، اخراجات ودھ رہے نیں۔ اس فیصلے نال ملک بھر وچ مہنگائی دا نواں سیلاب آئے گا۔ حکومت پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافہ واپس لوے۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ ہفتہ وار تبدیلی دی تجویز منظور۔ آن لائن کم تے ورک فرام ہوم بارے سفارشاں پیر نوں پیش کرن دی ہدایت۔ وزیراعظم دا پٹرولیم مصنوعات دے ذخیرہ اندوزاں دے خلاف کارروائی دا حکم۔ آکھیا، جیہڑا پٹرول پمپ مصنوعی قلت وچ ملوث ہوئے، اوہنوں فوری بند کیتا جائے۔ وزیراعظم دی زیر صدارت پٹرولیم مصنوعات نال متعلق اعلیٰ سطح دا اجلاس۔ بریفنگ وچ دسیا گیا کہ ملک وچ پٹرولیم مصنوعات دا مناسب ذخیرہ موجود ہے۔ شہباز شریف دی وزیر پٹرولیم نوں صوبیاں دا دورہ کرن دی ہدایت۔ پٹرولیم مصنوعات دی بچت تے لائحہ عمل ترتیب دین دا وی حکم۔ امریکی صدر دا ایران توں ہتھیار سٹن دا مطالبہ۔ ایران دے نال کوئی معاہدہ غیر مشروط ہتھیار سٹن دے علاوہ ممکن نہیں۔ ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا پوسٹ وچ آکھیا، ایہو جیہے نویں ایرانی رہنماواں دا مطالبہ وی کیتا جنہاں نوں اوہ قابل قبول سمجھدے نیں۔ اس دے بعد امریکہ تے اس دے اتحادی ایران دی بحالی وچ مدد دے لئی کم کرن گے۔ امریکی صدر نے اک تقریب وچ آکھیا، ایران نوں ختم کرنا چاہندے ہاں تے یقینی بناواں گے کہ آئندہ ایرانی قیادت امریکہ تے اسرائیل نوں دھمکی نہ دے سکے۔ آیت اللہ خامنہ ای دا پتر مجتبیٰ حسینی ناقابل قبول اے۔ ہن تک 30 توں ودھ ایرانی بحری جہاز ڈبو دتے گئے نیں۔ دوجے پاسے ایرانی صدر دا ثالثی دیاں کوششاں دے ولوں اشارہ۔ مسعود پزشکیان نے آکھیا کہ چند ملکاں نے ثالثی دیاں کوششاں دا آغاز کیتا۔ اسیں اس خطے دے وچ دیرپا امن چاہندے ہاں۔ قوم دا وقار تے خودمختاری دا دفاع کرن وچ بالکل نہیں ہچکچاواں گے۔ واشنگٹن پوسٹ دا روس تے ایران دی مدد دا الزام۔ امریکی جریدہ واشنگٹن پوسٹ نے دعویٰ کیتا ہے کہ ماسکو ایران دی بالواسطہ مدد کر رہیا ہے۔ ایران نوں امریکی اثاثیاں دی درست معلومات فراہم کیتیاں جا رہیاں نیں۔ روسی معلومات دی بنیاد تے ایران نے سعودیہ وچ امریکی سفارتخانے وچ سی آئی اے سٹیشن نوں نشانہ بنایا۔ امریکی آرمی چیف نوں امریکی اسلحہ ذخائر دے تیزی نال گھٹدے ہویاں تے تشویش ہے۔ اسرائیل دا آیت اللہ خامنہ ای دے زیر زمین بنکر نوں تباہ کرن دا دعویٰ۔ آیت اللہ خامنہ ای دے بنکر وچ 100 بم سٹے گئے۔ اسرائیل تے امریکہ دی ایران دے خلاف جارحیت جاری۔ صہیونی فوج دا 400 اہداف نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ میزائل لانچرز، ڈرون ذخیرہ کرن والے انفراسٹرکچر تے حملے کیتے گئے۔ تہران یونیورسٹی دے علاقے نوں وی نشانہ بنایا گیا۔ ایران وچ شہادتاں دی مجموعی تعداد 1332 ہو گئی۔ تہران وچ رہائشی عمارتاں تے فٹبال سٹیڈیم نوں تباہ کر دتا گیا۔ شیراز شہر وچ حملے وچ 20 افراد شہید ہو گئے۔ اسرائیل دا ایرانی دفاعی نظام نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ قم وچ ایرانی بیلسٹک میزائل لانچر نوں نشانہ بنایا گیا۔ امریکہ تے اسرائیل نے ایران وچ سکولاں دے نیڑے بمباری کیتی۔ ایرانی شہر قزوین دے سکول وچ بمباری دے بعد بچے بھجدے ویکھے جا سکدے نیں۔ ایران دی اسرائیل تے خیبر شکن کلسٹر میزائل دی بارش، وسطی اسرائیل ول نویں میزائل داغ دتے۔ حملے دے بعد تل ابیب وچ ہر پاسے افراتفری مچ گئی۔ تباہی دے مناظر، صورتحال براہ راست وکھاؤن والے کیمرے نوں موڑ دتا گیا۔ حملے دے ویلے سائرن وی نہیں وجائے گئے۔ اسرائیلی شہری جاناں بچاؤن لئی شیلٹر وچ موجود۔ ایرانی فوج نے مشہد دی فضا وچ اک طیارہ مار سٹیا۔ پاسداران انقلاب دے ترجمان دا کہنا ہے کہ اجے ہتھیاراں دا معمولی حصہ استعمال کیتا ہے۔ چھیتی انج دے ہتھیار سامنے لیاواں گے جیہڑے پہلے استعمال نہیں کیتے۔ مشرق وسطیٰ وچ امریکی تے اسرائیلی اہداف تے ایران دے جوابی حملے۔ ایرانی خبر ایجنسی نے دعویٰ کیتا ہے کہ ایران نے بحرین وچ اسرائیلی سفارت خانے نوں نشانہ بنایا۔ کویت وچ امریکی فوجی اڈے تے حملے دے بعد اگ لگ گئی۔ قطر دے دارالحکومت دوحہ وچ وی دھماکے سنے گئے۔ قطری حکام دا آکھنا ہے کہ ایران دے داغے گئے 13 میزائل تے چار ڈرون حملیاں نوں ناکام بنایا گیا۔ اک میزائل قطر دی سمندری حدود وچ جا ڈگیا۔ ایران دے بحرین تے وی حملے، دارالحکومت منامہ دے دو ہوٹل تے رہائشی عمارت نشانہ بنے۔ بیروت سمیت لبنان دے وکھ وکھ شہراں وچ اسرائیلی فضائی حملے۔ اسرائیلی فضائیہ دی رہائشی عمارت تے بمباری۔ عمارت ویکھدے ہی ویکھدے ملبے دا ڈھیر بن گئی۔ شہداء دی تعداد 217 تک اپڑ گئی، 798 زخمی۔ مجد السلم وچ اسرائیلی حملے نال اک ہی خاندان دے نو افراد شہید۔ ادھر حزب اللہ دا اسرائیلی بیس گولان ہائٹس تے ڈرون حملے دا دعویٰ، 70 راکٹ فائر کیتے گئے۔ حزب اللہ دے میزائل حملے وچ اسرائیلی وزیر خزانہ دے پتر سمیت اٹھ فوجی شدید زخمی۔